السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم امام المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دعا ہے اللہ پاک اج دا سبنا دا اتھے بیٹھنا، نرم گرم بستر چھوڑ کے آنا، منتظمین دا اہتمام کرنا، پیارے دوست بھائی محمد زاہد صاحب، دیگر رفقاء، اللہ پاک سب دی محبت محنت کاوش قبول کر کے ذریعہ نجات بنا دے۔ تسی دیکھ رہے ہو اسٹیج تے خطیب پاکستان میرے انتہائی مشفق محسن مربی حضرت مولانا عبدالغنی محمدی صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمان، برادر محترم جناب طیب الرحمن راسخ صاحب، انشاءاللہ چند لمحیاں دے بعد دیگر علماء دے بیانات شروع ہونے والے نے۔ انتہائی اختصار نال چند باتاں تواڈے پیش خدمت کرنیاں چاہنا، اللہ پاک حاضری قبول کر کے ذریعہ نجات بنا دے۔ میں تساں احباب دے سامنے ایک ایسا نسخہ اور عمل رکھنا چاہنا جس نو اپنان دے بعد
جڑا بندہ اس نسخے نو اپنی زندگی دا حصہ بنا لیتا ہے، اللہ پاک اس بندے نو اپنا دوست بنا لیتا ہے۔ یہ سادی آواز کر دیو، بالکل سادی آواز کر کے کھول دیو ذرا، میرے اللہ برکت دے۔ یہ نسخہ اور عمل ایسا ہے، آواز کھولو تھوڑی، جیڑا بندہ اس نسخے نو اپنا لیتا ہے، اللہ پاک اس بندے دی ہر میدان چ مدد کرتا ہے، رزق مال چ برکت کرتا ہے۔ وہ نسخہ فرضی نماز دے نال نال نفل نماز دی ادائیگی۔ ساڈے کول تے اتنا ویر ہی نہیں کہ اسی فرض پڑھ لئیے، نفل تے دور دی بات ہے۔ اسا اللہ واسطے وقت کڈنا چھڑ دیتا ہے، ایدی وجہ اس دی وجہ تو نتیجہ ساری زندگی چ بے سکونی، بے برکتی، جھگڑے، فتنے۔ مگر جڑا بندہ اپنی زندگی چ دین، اسلام، قرآن و حدیث، فرائض نو اہمیت دیندا ہے، فرائض دے نال نوافل نو اہمیت دیندا ہے، جن ذوق، شوق اور محبت نال انہاں دا اہتمام کردا ہے، اللہ پاک انہاں ہی اودے واسطے خیر و برکت دے دروازے نو کھول دیندا ہے۔ آئیے ذرا بڑی محبت نال سنیے، جڑا بندہ نفل نماز پڑھ کے اللہ نو پکاردا ہے، اس بندے دی اللہ دے ہاں عظمت کی ہے، اللہ پاک انہوں انعام کتنے عطا کردا ہے۔ قرآن پاک سننا ذرا بڑی محبت نال۔ فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ بار میں قربان ہوندا جاواں۔ فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا، فرمایا اے ایمان والیو، ایمان دا دعویٰ کرنے والو، زندگی دے اندر مشکل آ جائے، پریشانی آ جائے، دکھ آ جائے، بیماری آ جائے، خسارہ آ جائے، دل بے چین ہو جائے، رکاوٹاں آ جائیں، زندگی دے اندر کوئی بھی مشکل آ جائے، فرمایا میں رحمان نو پکارنا ہے، میں اللہ دے کولوں مدد منگنی ہے، میں رحمان کولوں مدد طلب کرنی ہے۔ دنیا دے سامنے جا کے اپنے آپ نو رسوا نہیں کرنا، اپنی جبین نیاز نو پتھراں ٹیریاں تے بیریاں تے چکا نہیں دینا، بلکہ ہر مشکل دے اندر
میں کلے اللہ نو پکارنا ہے۔ لوگاں دے دراں تے جائیں گا، رسوا ہو جائیں گا، لوگاں دے سامنے اپنے دکھڑے رکھے گا، لوگاں نو جا جا کے اپنے اندر دے رونے سنائے گا، لوگ تیرے دکھ سن کے، لوگ تیرے جناب والا پریشانیاں دا مذاق بنا دین گے، تے جے رحمان دے سامنے اپنے دکھ رکھے گا، مشکل بیماری پریشانی دے اندر اللہ پاک نو پکارے گا، میرا رحمان تیریاں لاجاں بھی رکھ لے گا، تیرے دکھاں نو سکھاں بھی بدل دے گا۔ فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ نہ چھیڑو جتھے پہلا سی اتھے رکھو انہوں، توجہ کرنا ذرا، غور کر دے جانا بڑی محبت نال۔ فرمایا صبر کر کر کے، نماز پڑھ پڑھ کے مدد منگنی ہے، زندگی دے اندر ایک گل پلے بن لے جوانا دوستا، اللہ نے عزت دیتی ہے، اللہ نے تینوں دولت دیتی ہے، اللہ نے شوکت دیتی ہے، اللہ نے رتبہ دیتا ہے، اللہ نے مال دیتا ہے، مکاناں کوٹھیاں دکاناں پلاٹاں دا مالک بنایا ہے۔ یاد رکھی اپنے اندر حوصلہ رکھی، اپنے اندر صبر رکھی، ایویں نہیں آخرکار بندہ کیتے رہندا ہوئے، فیکٹری چے روے، گھر چے روے، محلے چے روے، برادری دے اندر ہوئے، رشتہ داری دے اندر ہوئے، اور وعدے کاٹے زندگی دا حصہ نے مسجد تے 4 نمازی ہونا، گھر دے اندر 4 جی ہونا، تے اوتھے بھی معاملات بن جایا کر دے، ہوئے میں نہیں کرنا، نکا جا وعدہ کاٹا ویر کو لوڑے، تھوڑا جا مسئلہ غلطی کمی بیشی کتے جناب ماڑے کو لوڑے، ہمسائے کو لوڑے، خاندان دی اندر ہوڑے، تے فوراً لڑائیاں تے نہیں اترونا، پھڑ لو تیری ایسی دی تیسی پرچے تے جناب بائی کارڈ مرن جیون ختم اینج کر دیاں گے، آج تو بعد میرے ویڑے نہ آوی، میرا بچہ تیرے گھر نہیں آئے گا، نا اس موقع تے صبر کریا کر، رحمان دی خاطر صبر کریا کر، حوصلے رکھیا کر، جے بڑھائیں رتبے نہیں عظمتانی تے حوصلے بھی بڑے رکھیا کر، اپنے اندر بیوی کولو تھوڑا جا وعدہ گھاٹا ہو جائے، میرا معاشرہ ایویں ہے، یہ تے جناب چوک لڑا تے میں تینوں طلاق دیاں گا، میں تینوں فارغ کر دینا ہے، ہر موقع تے طلاق دیاں دھمکیاں، گھر اجاڑن دیاں دھمکیاں، دھکے مارن دیاں دھمکیاں، ذلیل کرن دیاں دھمکیاں، رسوا کرن دیاں دھمکیاں، لڑائیاں دیاں دھمکیاں، قتل و غارت دیاں دھمکیاں، بائی کارڈ دیاں دھمکیاں، ناراضگی دیاں دھمکیاں، مرن جیون ختم کرن دیاں دھمکیاں، رشتہ داریاں مقام دیاں دھمکیاں، اور نانا مسلمان دائے سیوا نہیں ہویا کردا، میرے نبی نے فرمایا
فرمایا جیڑا بندہ قطع تعلقی کر دے رشتے داریاں توڑ دے فرمایا اللہ کرے کہ اللہ انہوں توڑ دے وے جیڑا رشتے داریاں کٹ دائے اللہ انہوں کٹ دے وے میرے نبی نے سخت جملے کہنے میں گال کر جاؤں لنگ دیاں زندگی دے اندر ایک گل ذہن چ رکھو اور ناراضگیاں ہو جاندیاں نے ہر جگہ تے ہو جاندیاں نے جتھے پیار ہوئے جتھے محبتاں ہون جتھے جناب والا الفتاں ہون اوتھے ناراضگیاں بھی ہو جاندیاں نے پر جیڑا سلام چے پہل کر دے ناراضگیاں ختم کر دے میرے آقا فرماندے نے فرمایا اگر او دی عزت چے فرق پوے قیامت نو محمد نو اللہ کو عزت لے کے دے گا صلی اللہ علیہ وسلم سن لو ایک اور گل کراں تے گل نو اگے چلاواں کان لا کے گل سنیا نے برادریاں تے خاندان رشتے داریاں والے بیٹھے ہوئے ہو میرے آقا فرماندے نے فرمایا جیڑا بندہ حق تے بھی ہے سچ تے بھی ہے بالکل ٹھیک کھڑا ہے یہ دی غلطی بھی کوئی نہیں یہ دا قصور بھی کوئی نہیں حق تے ہون دے باوجود ناراضگیاں نہیں ہون دیندا جھگڑے نہیں ہون دیندا قطع تلقیاں نہیں کردا یہ جناب والا صلہ رحمی کر دے محبت نو قائم رکھ دے الفت رشتے داری نو قائم رکھ دے فرمایا جیڑا حق تے ہون دے باوجود لڑائیاں تے جھگڑے ختم کر دیندے قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو اپنی جنت دے درمیان اندر محل عطا کر دے گا میرا مالک اس بندے نو محل دے گا صبر پیدا کر طبیعت اندر صبر پیدا کر زبان اندر صبر پیدا کر دماغ اندر صبر پیدا کر اپنے دل اندر صبر پیدا کر اپنی آنکھ اندر صبر پیدا کر اپنے ہاتھ اندر صبر پیدا کر اپنے خون اندر صبر پیدا کر اپنے جوش اندر صبر پیدا کر اپنی جوانی اندر صبر پیدا کر سجنا اپنی زندگی دا حساب بنا لے صبر لو فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ صبر کرنا ہے تے نماز پڑھنی ہے محدثین نے فرمایا اس موقع تے اللہ پاک نے نفل نماز کی طرف اشارہ کیتا ہے نفلی نماز دی طرف اللہ نے ترغیب دلائی سننا ذرا مشکل آوے نفل پڑھتے رحمان دا کنڈا کھڑکا لے بیماری آئیے نفل پڑھتے رحمان نو پکار لے خسارہ آ گیا ہے نفل پڑھتے رحمان نو پکار لے زوال آ گیا ہے نفل پڑھتے رحمان نو پکار لے اپنے چھاڑ گئے نے نفل پڑھتے رحمان نو پکار لے اور اولاد دیا کمیاں نے نفل پڑھتے رحمان کو مانگ لے عزت چاہنا ہے نفل پڑھتے رحمان کو مانگ لے رزق چاہنا ہے نفل پڑھتے رحمان کو مانگ لے برکت چاہنا ہے نفل پڑھتے رحمان کو مانگ لے رحمت چاہنا ہے نفل پڑھتے رحمان کو مانگ لے اللہ اللہ خیر چاہنا ہے نفل پڑھتے رحمان کو مانگ لے سونیا پتر چاہنا ہے
نفل پڑھتے رحمان کولو منگ لے حفاظت جانا ہے نفل پڑھتے رحمان کولو منگ لے اللہ پاک کولو منگیا کر ان اللہ مع الصابرین توجہ کرو ذرا اللہ پاک ہر موڑ تے تیریاں مدداں کرے گا ہر میدان دے اندر تیریاں مدداں کرے گا فرمایا یا ایوہ الذین آن دے انہوں کیوں ڈاک دے اور آپ اتر سلام یہ تے سلام بڑی ودی ہے فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین میرے والد خودرا آؤ نوجوانوں میں انہوں ایک نسخہ دے کے جا رہا جیڑا بندہ زندگی دے اندر نفلی نماز دا اہتمام کر دے نفلی عبادت دا بندوبست کر دے یاریاں لانا ہے بڑے بڑے عہدے داراں نال یاریاں لانا ہے میری فلان پیر نال یاری لگ جائے فلان نال دوستی ہو جائے فلان دی عظمت عزت بڑی ہے کھانا پیندا پراٹھواں تے گھوم دے عہدے نال یاریاں لگ جان یاری لگ جائے تے پھر لوگاں نوں دسدا پھردا فخر نال اوے میں کوئی عام نہیں میری عہدے نال یاری ہے فلان ڈیرے دار نال بینا کھلوڑا ہے فلان عہدے دار نال میریاں دوستیاں نے تے جناب فخر کردا پھردا ہے تے میں محبت نال جوانا تینوں کہہ ڈانا چاہنا وا جوانی چ یاریاں رحمان نال لایا کر دوستی کرنا میرے خالق نال کرنا یاریاں رحمان نال لگایا کر حدیث قدسی تیری نظر کرا اللہ فرماندے نے فرمایا جڑا بندہ نفلی نماز پڑھدا ہے نفلی عبادت شوق نال پڑھدا ہے نفلی نماز نفلی عبادت دا بندوبست کردا ہے فرمایا اے پڑھدا جاندا ہے نفلی نماز پڑھدا جاندا ہے پڑھدا جاندا ہے مینوں اینا چنگا لگدا ہے کہ میں اینوں اپنا دوست بنا لینا میں دے نال محبتاں پا لینا میں دے نال دوستیاں لگا لینا اینا مینوں چنگا لگدا ہے جیڑا بندہ نفلی نماز پڑھدا ہے سنے آندے ذرا غور نال آؤ نہ تھونوں میں کہ اللہ دا نبی بخاواں حضرت جناب ابراہیم علیہ السلام اینج جناب والا ہجرت کر دینے پہ اپنی زوجہ بی بی سارا نال نے سفر کر دیاں اینج جناب والا ایک علاقہ آیا ہے تے اس علاقے دا بادشاہ بڑا ظالم تے بڑا زانی ہے جدوں بھی کو خوبصورت عورت نظر آوینا دے سپائی لے جاندے نے اینو جا کے جناب پیش کیتی جاندی ہے اج بھی دے سپاہیاں نے خبراں دتیاں اور نہ کیا جی بادشاہ سلامت اج ایک جوڑا آیا ہے بڑا حسین جوڑا ہے قید کر لیا گیا ہے گرفتار ہو گئے نے ایک کمرے چ خلیل اللہ نے ایک کمرے دے اندر انہاں دی زوجہ ہے اور عزتہ دین والا کون ہے ادھے بولے آجے عزتہ دین والا کون ہے اللہ عزتہ دی حفاظت کون کر دے اور لاٹاں کون رکھ دے محافظ کون ہے اللہ پاک ادھر میرے بات تک نظر آؤ اور جے بچنا چاہنا ہے اللہ اتنے بھی لاٹا رکھے تے اگے بھی لاٹا رکھ لے اگے بھی رسوائیاں تو بچا لے اگے بھی ذلتاں تو بچا لے تے نفلی عبادت دا بندوبست کریا کر ادھر جناب والا حضرت ابراہیم علیہ السلام
والسلام انج دو رکتاں نیچ لئیاں نے تے کالا رحمان نال ملا لئیاں نے تے ادھروں بادشاہ جڑا آیا ہے بی بی سارا دے کمرے چ آیا ہے تے آ کے جناب والا نیڑے ہون لگے ہے ادھروں جناب خلیل اللہ نے نفل پڑھ کے دعاواں کر دینے پہ بعض محدثین نے لکھے ہے بادشاہ دے ہون تو پہلا بی بی سارا نے بھی 2 رکعتاں پڑھ کے رحمان کو جناب والا مدد منگی ہے تے اللہ پاک پھر کیویں حفاظتاں کردا ہے پیا انہیں انجا تک کے بتایا ہے تے انہوں فالج ہو گیا ہے ہاتھ شل ہو گیا ہے تے ہون ترلے لئی جاندا ہے پیا منتاں کردا ہے پیا معافیاں منگدا ہے پیا بی بی سارا نو کہن لگا اپنے رب نو کہنا میں ہون دوبارہ حرکت نہیں کردا دسن دا مقصد ہے 2 نفل پڑھتے رحمان نو پکار لے فوراً مدد آتی ہے فوراً اللہ برکتاں دیندا ہے فوراً رحمتاں عطا کردا ہے دھیان کر لو ذرا غور کر لو بڑی محبت نال اگے میں مدد آؤندیاں نے آؤ میں تھانوں ایک اور گل سناواں تے گل نوں میں ذرا اگے چلاواں فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین بنی اسرائیل دا واقعہ ہے اللہ دا ایک ولی ہے جدا نام جریج ولی ہے بڑا نیک بندہ ہے اللہ اللہ کردا ہے عبادت دے اندر مصروف رہندے نے جریج ولی پنڈوں باہر ایک کلی بنا لئیے اس کلی دی اندر جریج ولی عبادت دے نفل پڑھدا رہندا ہے جریج دی ماں ایک دن ماں آئی ہے تے آگے آوازاں پہ دیندی ہے پتہ ہی کی آمدی ہے یا جریج یا جریج یا جریج آوازاں پہ مار دیئے وے جریج پتر میری گل سن لے جریج میں تینوں ملن واسطے آئیاں ادھر پتر باتاں پیا کر دے پتر نفل پیا پڑھدا ہے ماں آوازاں دئی جاندی ہے پئی تے جریج سوچدا ہے اللہ ایک پاسے تیری عبادت تے ایک پاسے ماں آ گئی ہے عرشاں والیا اے میرے خالقا ماں نو تے پھر مل لواں گا تیری عبادت پتہ نہیں نصیب ہوے کہ نہ ہوے ادھر جناب والا ماں آوازاں دے دے کے واپس مڑ گئی ہے ماں واپس چلی گئی ہے تے تھوڑا جا ویلا لگ گیا ہے اوے ماما ہویا کر دیاں نے ماما ٹھنڈیاں چھاواں ہویا کر دیاں نے ماں پھر آ گئی ہے پھر آوازاں دیندی ہے پئی پھر پتر اللہ اللہ کردا پیا ماں پھر چلی گئی ویلا لنگ گیا ہے ماں دی تیر دی اندر پتر دی محبت نے جوش مارے ہے تے ماں پھر آ گئی ہے تے آ کے آوازاں دے دیئے پئی یا جریج یا جریج یا جریج اے میرے پتر جریج اے پترا مینوں مل لے اے ماما ہی ہوندیاں نے ماما کو ریا نہیں جاندا ماما کو ایک کڑی بھی جناب والا پترا نوں ویکھن تو بغیر گزاری نہیں جاندی اے پتری دنیا پھردا ہے نوی نوی دنیا دے متھے لگدا ہے نوی نوی دولت آ جائے نوے نوے رتبے آ جان تے ماں باپ نو بھول جاندا ہے میں بڑے بڑے ایسے پردیسیاں نو جاننا ایتھوں گیا اٹلی دے اندر ایتھوں گیا انگلینڈ دے اندر ایتھوں گیا جناب والا لندن امریکہ اوتھے ڈالر پاؤنڈ کمان لگ پیا ہے نوی نوی دنیا نال تعلق بن گیا ہے تے پیچھوں ماں باپ رولدے پھردے نے جس ماں
ماں نے ترلے کر کر کے رحمان کولوں دعاواں کر کر کے انہیں جناب والا ماں نو آکھنا امی دعا کرنا اللہ مینوں اوتھے پہنچا دے. ماں نے دعاواں کرنیاں اج پہنچتے گیا ہے پر ماں نو بھول گیا ہے اپنے بڈھے باپ نو بھلا چھڈیا ہے. اور والا ماں باپ بھی بھلان والی نعمت نے اور پردیسیا ماں باپ نہ بھلایا کر ماں باپ نو یاد رکھیا کر. میں تے میں کہا کرنا وا سجنا نو فون کرنا اوتھے بیٹھ کے بیوی نو کر لینا یاراں تے بیلیاں نو کرنا ہے ماں نو کرے تے میں بور ہو جانا وا میرے کولے نہ وقت ہی کوئی نہیں نہ ابے نو کرنا نہ اماں نو کرنا اس گل تو کہ میں بور ہو جانا وا. کملیا اج تو جناب والا کو دو چار لفظ بولن دے قابل ہو گیا ہے تو دولتاں والا ہو گیا ہے تے ماں باپ تے بارے میں دیاں گلاں کری جانا ہے پیا. اور جدوں بچپن چ سے تیرے ماں باپ نو خوشیاں ملدیاں سن ونڈ دے تیرے نال سن اللہ اللہ چنگا لبدا سی تینوں پہلا کھلاندے سن اور چنگا پہنن نو لبدا سی تینوں پہلا پہناندے سن. تو اج کہنا ہے کہ میں جناب والا بور ہو جانا وا. اللہ اللہ دھیان کرو نظر ادھر ماں پھر آوازاں دیتی ہے پئی تے پتر باتاں کردا ہے پیا تے ماں دیاں اکھاں ڈل پیاں گجراں والیا. ماں نے برستیاں نگاہاں آسماناں دی طرف اٹھا لیاں رودیاں رودیاں ماں کہن لگی ماں کہندی اللہ ویکھ لے میں تیسری وارا پتر نو ملن واسطے آئی ہاں میرے پتر نے مینوں ملنا گوارا نہیں کیتا. عرشاں والیا اللہ انہوں تک موت نہ آوے جدوں تک کسے گندی عورت دا چہرہ نہ ویکھ لے. ماں نے بددعا کیتی بچی جوانا ماں دی ناراضگی تو بچیا کر ماں دیاں بددعاواں تو بچیا کر ماں نال جھگڑے کرن تو بچیا کر ماں نال لڑائیاں کرن تو بچیا کر. ماں نے جناب والا بددعاواں کیتیاں علاقے دے کا لڑکی ہے انہیں بچے نو جنم دیتا ہے بچے نو جنم دیتا ہے تے لوگاں نے پوچھیا تیرا تے نکاح ہویا کوئی نہیں بچہ کیتا ہے ایسا کیا ہو جنا بڑا صوفی تے بنی بنیا پھردا ہے او دا بچہ الزام چا لگایا لوگ آرن ماریا کٹیا کلی ٹا دیتی کٹ دے جناب والا لمبرداراں دے ڈیرے تے لے گئے ایتھے جناب والا مار دینے پہ جریج نے آکھیا میرا قصور دسو انہاں دسیا ایس لڑکی نے بچے نو جنم دیتا ہے. ادھر جناب جریج کہنے لگا بچہ تے لے آؤ نا بچے نو لے آندا گیا ہے تے جناب والا جریج ولی کہنے لگے لوگوں ٹھہر جاؤ میں ذرا رحمان نال گل کر لواں رحمان نال کالا ملا لا. 2 رکعتاں نیت لیاں نے نفل پڑھ کے تے رحمان نال کالا ملا لیاں. عرشاں والیا عزت تو دینا ہے حفاظت بھی تو کرنا ہے. اللہ کو دعاواں کیتیاں تے بچے نو گود چ لٹا لیا ہے تے اللہ دا نام لے کے بچے دے جسم تے ہاتھ پھیریا ہے تے آمدے نے بچیا بول کے دسنا تیرا باپ کون ہے تے بچہ اس عمر دی اندر بچے بولیا نہیں کر دے پر ایتھے قدرت رحمان دی تے کرامت ولی دیے اللہ دے حکم نہ بچہ بول کے آمدہ میرا باپ او فلانا بکریاں چران والا چرواہا ہے او میرا والد اللہ پاک نے عزتہ رکھیاں
میرے رحمان نے لاجاں رکھیاں سجنوں تے بیلیو، نفلی نماز دا بندوبست کریے، اللہ پاک فوراً مدد کردا ہے۔ دھیان کرنا ذرا، فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ سن لو میں گل کر آخری تے گل مکاواں، میرے تیرے مرشد پاک جناب محمد یہ ماننا ہے جے پیا گلے نو پھانڈا جویں ککھ نہ پوچھو ہے جی، بڑا ودیا سپیکر جا لوایا جی۔ اللہ اللہ توجہ کرو ذرا، بیدار ہو کے کہو سبحان اللہ، اور تسی تے بول پو اچھی کہو، جڑا نبی پاک دی محبت چ بیٹھا تے چوکے کہے سبحان اللہ۔ توجہ کرنا ذرا، تھانوں بیدار کریے ذرا بڑی محبت نال، غور کرنا غور کرنا۔ مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی، اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی۔ پھر کہو سجے جدا جی کردا اللہ مدینے لے جا اچھی کہے، ایک کری پھر کہو مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی، اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی۔ آقا خود امام ہوندے، پیچھے اے غلام ہوندے، آقا خود امام ہوندے، پیچھے اے غلام ہوندے، صبح دی نماز ہوندی، سونے دی آواز ہوندی۔ پھر کہو آقا خود امام ہوندے، پیچھے اے غلام ہوندے، صبح دی نماز ہوندی، سونے دی آواز ہوندی۔ مسجد نبوی اندر کھڑی اے جماعت ہوندی، مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی، اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی۔ صدیق نقیب ہوندے، آقا خطیب ہوندے، محفل چ بیٹھے ساڈے جے غریب ہوندے۔ اللہ اللہ اللہ، بلال نو ویکھنے دی، بلال نو ویکھنے دی ساڈی وی اوقات ہوندی، اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی۔ اللہ اللہ توجہ کرو ذرا، بڑی محبت نال دعا کر کے اللہ زندگی چ حضور دی زیارت نصیب فرما، جدا دل کردا وہ آمین کہے۔ اللہ اللہ جملے پڑھا تواڈے سامنے تے گل میں مقاواں، غور کرنا ذرا۔ کوئی شب لا جواب ہووے، او سبحان اللہ کہو، کوئی شب لا جواب ہووے، اکھیاں چ خواب ہووے، خواب دے وچ سونا مدنی جناب ہووے، خواب دے وچ سونا
مدنی جناب ہوئے رج رج مکھ تکاں کدے بھی نہ کھولا اکھاں مک جان ساواں مکیا نہ خواب ہوئے کوئی شب لا جواب ہوئے اکھیاں چے خواب ہوئے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے کوثر دا جام ہوئے پیاسا غلام ہوئے تے ساقی کوثر جگ دا امام ہوئے تے ساقی کوثر جگ دا امام ہوئے اگلی گل گورے گورے ہاتھ اول نظیر دلاب اول گورے گورے ہاتھ اول تواڈے لب اول گورے گورے ہاتھ اول وہابیاں دے لب اول اونچی کہو وہابی اونچی کہو جڑا حضور دا نوکر غلام آیا سجاد چوکے کہے سبحان اللہ آج آپا توانو ہی بلانا ہے کیونکہ آپ بولن جوگا نہیں پہ چھڑتا ہے جی اللہ اللہ توجہ کرو ذرا گورے گورے ہاتھ اول وہابیاں دے لب اول گورے گورے ہاتھ اول نظیر دے لب اول بک اتے لب رکھاں خوشی بے حساب ہوئے کوئی شب لا جواب ہوئے اکھیاں چے خواب ہوئے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے اگلی گل آمین کہنا جے رب دا فضل ہوئے جنت چ محل ہوئے رب دا فضل ہوئے جنت چ محل ہوئے شیشے دیاں بوتلاں جے چھلک دی شراب ہوئے شراب طہورا اٹھی کہو اللہ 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 کوئی شب لا جواب ہوئے اکھیاں چے خواب ہوئے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے توجہ میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے ایک دیوان حضور نے معراج دی سیر تے گئے نے سیر جنت دی کر دینے پہ جبریل امین نالے تے میرے آقا سیر کر دینے پہ تے ایویں لگ دے جویں کچھ جنت دی اندر ٹریا پھر دے نظر بھی کوئی نہیں ہوندا دس دا بھی کوئی نہیں تے ٹرم دیاں آوازاں پیاں ہوندیاں نے میرے مکی مدنی سرکار فرماتے نے جبریل جی سونے فرمایا ہے کونے دس دا بھی نہیں تے آواز بھی آئی جاندی ہے بھئی میرے آقا فرماتے نے جدو نبی پاک نے پوچھیا جبریل فرماتے نے سونے
اے ہور کوئی نہیں تواڈا بانگا کالے رنگ دا موٹے ہونٹاں والا غلامیاں برداشت کرن والا تواڈا بانگا بلال جڑا ٹردا مکے دے گلیاں بازاراں اندر قدماں دا کھڑا کلا دی جنت چوا رہا ہے نبی پاک میرا ہاتھوں واپس آئے نے اوندیاں بلال نو بلا لیا ہے بلال جی سونے غلام حاضر فرمایا بلال دسنا کیڑا ایسا عمل کرنا ہے سونے خیر ہوے فرمایا میں جنت دی سیر کردا سا پیا بلال تو ٹردا زمین تے سے پیا قدماں دا آواز جنتاں چوں آوندا سی پیا حضرت بلال فرماندے نے سونیا اور تے کوئی ایڈا وڈا کام نہیں کردا آ نکا جے عمل کرنا جدوں وضو کرنا وا وضو کرن تو فوراً بعد 2 نفل ضرور پڑھنا وا 2 نفل ضرور پڑھنا 2 رکعتاں ضرور پڑھنا وا اللہ نے عظمت دیتی ہے اللہ نے شانہ دتیاں نے اب شوائے شان تک لے پھر اب شو ٹھنڈ ویسے باہر اندر گھٹ ہی محسوس ہوتی ہے کیوں جی محمدی صاحب ادھر میرے وال تکو میرے وال ویکھو میرے وال حال چیک کرو ذرا اچھی کہو سبحان اللہ اب شوائے ہی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے اب شوائے ہی شان تک لے ڈولیا نہیں بندیاں دی ٹھنڈ لے گئی ہے بھی لاؤ تے موشن پھڑاؤ ذرا اینو پلوانی ساؤنڈ بناؤ کھولو ذرا دی آواز اب شوائے ہی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے میں ڈبلنگ نہیں آکھی مین واریم تو انہوں آکھیا اب شوائے ہی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اتے اذان تک لے آقا پوچھتے جنت دی اندر ٹردا ہور کون پیا ٹردا ہے او زمین اتے جنتاں دے وچ شور پیا جنتاں دے وچ شور پیا کالے رنگ وچ جمال تکیا گل بڑی وڈی ہے تساں گوا دیتی اچھی کہو سبحان اللہ دنیا نے سمجھیا کہ صرف چٹیاں ہون چاہیے حسن ہوندا ہے بڑے بڑے چٹے ویکھے نے کام چنگے کو نہیں لوگ نفرت کر دے مر جان تے لوگ آندے نے جان چھٹی ہے ساڈی ہے جی تے بڑے بڑے کالے ویکھے نے رب چمکائے نے عمل چنگے سن رب نے عزت بھی دیتی عظمت بھی دیتا ہے لوگ محبت نال پیچھے پیچھے اگے اگے لینا تے لگے ہوندے ہیں جی گل بنتی عملاں نال اللہ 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 گل ضائع نہ کرو بڑی محبت نال توجہ ذرا توجہ کالے رنگ وچ جمال تک ہے کالے رنگ وچ جمال تک ہے حبشاں دا ایک لال تک ہے جس نے سونا بلال تک ہے جس نے سونا بلال تک ہے آقا پوچھ دے جنت دے اندر ٹردا ہور کون پیا ٹردا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا اللہ کو دعا ہے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق دے زندگی دا حصہ بناؤ نفل نماز نو اللہ برکت بھی دے گا رحمت بھی دے گا لاج بھی رکھے گا تے تانوں سانوں اپنا محبوب بھی بنائے گا دوست بنائے گا اللہ پاک سب نو
توفیق عطا فرمائے۔ آپس چ صلہ رحمیاں رکھو، وعدے کاٹے ہون تے صبر کرو، کوئی دکھ دے گا رشتہ دار تے او دے نال بھی سونیاں باتاں کر کے خندہ پیشانی نال اخلاق نہ ملیا کر۔ حضور کو لے آیا، حضور میں رشتہ داراں نال چنگی کرنا، میرے نال مندی کردے نے، فرمایا چنگیاں نال